حضرت امام علی مقام قریب چلے گئے، اپنے شہزادے نو سینے لا لیا، چیخاں نکل گئیاں امام زین العابدین دیاں، ابا آیا جے آخری رات جدوں صبح 10 محرم دا سورج نکلنے، پتہ نہیں حالات کیسے ہو جان گے، پتہ نہیں حالات کیسے ہو جان گے۔ میرے امام نے سینے لا کے فرمایا، زین العابدین خاموش ہو جاؤ، میرا امتحان تے کل ختم ہو جائے گا، تیرا امتحان شروع ہو جائے گا، تیرے نال پردے دار تیری پھپھو زینب ہوے گی، تیرے نال تیری ماں شہربانو ہوے گی، تیرے نال تیری بہن ننی سکینہ ہوے گی، تیرے نال اپنے گھر دی نوکرانی بی بی فضا ہوے گی۔ پترا تو حسین دا پتر ہے، علی دا پتر ہے، تیرے پیراں وچ ڈگمگ ہٹ نہیں آنی چاہیے، تیرے قدماں نو کمزور نہیں ہونا چاہیے۔ پترا دھیان کر، اللہ اکبر کی کبیرہ میں قربان جاواں تے لکھ واری صدقے جاواں۔ میرے امام نے جدو پتر نو سینے لایا ہوئے، ایک آواز آئی، اگر امتحان مقصد نہ ہوندا میں قیامت تک باپ تے بیٹے دا سینہ جدا کدی نہ کر دو۔ امام علی مقام دے نال پیار کرنے والے ہو، میرے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے اپنے شہزادے زین العابدین نو بستر علالت لٹایا ہویا وے، پھر ایک ویلا آیا ہے، میرے امام اپنے خیمے اندر آئے نے، ہر فوجی نو اکٹھیاں کیتا، ہر مسلمان نو اکٹھیاں کیتا، ہر اپنے غلام تے مرید نو اکٹھیاں کیتا۔ امام علی مقام نے فرمایا، میں تو انو اللہ رسول واسطے معافی دینا وا، اللہ دی رضا دی خاطر معافی دینا وا، جیڑا جانا چاہتا ہے چلا جائے، آخر میں علی دا پتر ہوں، میریاں رگاں دے اندر علی دا خون ہے، میں تو انو بارزا دلوں خوش ہو کے اجازت پہ دینا وا، جیڑا جانا چاہتا ہے چلا جاوے۔ امام علی مقام سیدنا امام حسین آپ نے ویکھیا بندے جاندے نہیں پے، اپنے خادم نے حکم دیتا، فرمایا دیوا بجھا دیو، روشنی گل کر دیو۔ جدو دیوا بجھا دیتا گیا وے، میرے امام نے پھر آواز ماری، یہ کون ہے جیڑا جانا چاہتا ہے؟ حسین راضی ہے، حسین راضی ہے، جاؤ جا سکتے ہو، ایتھے دنیا وچ بھی راضیاں، قبر حشر وچ بھی راضیاں، جاؤ چلے جاؤ۔ بڑی دیر گزر گئی، اندھیرا خیمے دے اندر، روشنی جلائی نہیں گئی۔